بابا جی، 2013 دے وچ اپنے کیس نوں فیس کرن واسطے سپیشل میں باہروں آیا۔ آیا، ایہہ 2 دن ہوئے سن، اک چوک دے وچ، اک چوراہے دے وچ میں، میرا وڈا بھائی تے ہور وی دو تن جی ناں، اسیں اکٹھے کھلوتے ہوئے۔ جیاں دے وچ کھلوتیاں میں اک گل کرنی شروع کر دتی جیہڑی اوتھے نہیں سی کرنی چاہیدی۔ جدوں میں گل کرنی شروع کیتی تے بھائی نے مینوں ٹوکیا کہ چل ٹھیک اے، سمجھ آ گئی گل۔ اوہناں دے ٹوکن دے باوجود فیر میں اوتھوں ہی گل شروع کیتی تے بھائی نے گھٹ کے آکھیا، "ٹھیک اے، سمجھ آ گئی اے گل جی۔" جدوں اوہناں دوجی واری وی ٹوکیا نا، تے تھوڑی دیر کھلو کے میں فیر گل شروع کیتی نا اوہی، تے بھائی نے جیاں دے وچ کھلوتیاں مینوں بنا کے اک چپیڑ ماری۔ ایڈا گھٹ کے تھپڑ ماریا، کن لال ہو گئے تے اکھاں دے وچ میرے چ اتھرو آ گئے تے انج کر کے میں کھلو گیا۔ جدوں میں انج کر کے کھلوتا نا، رو پیا میں۔ تھوڑی دیر گزری، دوجے جی اپنے گھراں، اج کسے بچے نوں سمجھان لگیے نا تے بچہ جیاں دے وچ کوئی توڑ کے جواب دے دیندا، مارن تے بڑی دور دی گل رہ گئی۔ چلو ساڈے تے سمجھو کوئی اللہ دی ذات ولوں خاص انعام سی، کوئی جیاں دی تربیت سی وڈیاں دی۔ جھٹ لنگھیا، دوجے لوک اپنے گھراں دے وچ ٹر گئے، اسیں اپنے گھر آ گئے۔ تے بھائی مینوں آ کے آکھن لگے، "جھلیا سادیا، تینوں ایہہ 2 دن ہوئے نیں آیاں، تینوں نہیں پتا کہ ایہہ ہی اوہ لوک نیں، اگر ایہناں نوں دسیے نا کہ ہن ساڈا ایہہ ارادہ اے، ہاں ایہہ سٹیپ لینا اے، تے ایہہ ساڈے مخبر نیں، ایہہ بظاہر تے ساڈے دوست نیں، لیکن ایہو ہی لوک نیں جیہڑے ساڈے مخبر نیں، ساڈے پوائنٹ، ساڈیاں گلاں اگر ایہناں نوں دس چھڈیے ساریاں تے ایہہ دوجی پارٹی نوں دس چھڈدے نیں۔ اوہ ساڈے قدم اٹھان توں پہلاں دوجی پارٹی اپنا بندوبست کر لیندی۔" کجھ لوکاں دے، بھائی مینوں آکھن لگے، کجھ لوکاں دے نال بنا کے رکھنی مجبوری اے، وگاڑدے وی نہیں اسیں۔ بظاہر اوہناں دے نال اساں تعلق قائم وی رکھنا ہوندا، لیکن اوہناں نوں ہر گل اسیں دس نہیں سکدے۔ خیر، مینوں سمجھ آ گئی، بلکہ سمجھ تے اودوں ہی آ گئی نا جدوں چپیڑ پئی منہ دے اتے کہ ایتھے ایہہ گل نہیں سی کرنی، تاں مینوں ٹوکدے ہن۔ گھر آ کے جدوں اوہناں مینوں سمجھایا، مزید گل دی سمجھ آ گئی۔ 2-3 دن بعد فیر اسیں اکٹھے ہوئے، اوہی جی۔ تے بھائی نوں آکھن لگے، "یار، آفرین اے تیرے تے وی۔" تے مینوں آکھن لگے، "بھئی، شابش اے تیرے تے۔" اوہ وڈے سن، اوہ بچے نہیں سن، مطلب کہ ساڈی عمر دے نہیں سن۔ اوہ آکھن لگے بھائی نوں کہ یار، آفرین اے تیرے تے وی، مینوں آہندے نیں، "بھئی، شابش اے تیرے تے وی۔ جیاں دے وچ کھلوتیاں اوہنے چپیڑ ماری اے، توں مطلب کویا بولے ہی نہیں۔" بڑی گل۔ گل میری میں کتھوں شروع کیتی اے؟ سنان دا مقصد ایہہ وے کہ اگر برداشت کر لئیے، صبر کر لئیے، تے فیر شابش ملدی اے۔ پھل لگدے نیں حضرت، جے کوئی کم کیتا ہوئے نا تے فیر ایتھے پھل لگدے نیں، فیر کوئی سہرا متھے دے اتے سجایا جاندا اے۔ لیکن اگر آکھیے کہ اسیں کوئی کارکردگی وی نہ وکھائی ہووے تے سانوں تمغے لبھ جان، ایہہ کیویں ممکن ہو سکدا اے؟ شابش فیر کیویں مل سکدی؟ میں گل ایتھوں شروع کیتی اے کہ صبر، برداشت، جیہڑا بندہ برداشت کرنا جاندا اے نا، برداشت دا فن جاندا اے، اوہ دنیا دی کوئی جنگ وی نہیں ہار سکدا، چاہے اوہ جنگ اپنیاں نال ہووے، بیگانیاں نال، کتے وی ہووے، دنیا دی کوئی جنگ اوہ بندہ ہار نہیں سکدا جنہوں برداشت دا فن آؤندا۔ برداشت تے صبر ہے تے الگ الگ چیزاں نیں، لیکن صبر اپنے سوار نوں کدی ڈگن نہیں دیندا۔ برداشت دا مادہ اپنے چ پیدا کرو۔ جنہاں لوکاں دے وچ برداشت دا مادہ ہے نا، اوہ لوک بڑیاں بڑیاں کامیابیاں حاصل کر لیندے نیں، اور جنہاں دے وچ برداشت دا مادہ نہیں نا ہوندا یا گھٹ ہوندا، اوہ بڑے نقصان اٹھاندے نیں۔ میں آخری گل سنا کے اجازت لے جانا۔ کسے دکان دے وچ اک نا سپ وڑ گیا۔ سپ وڑ گیا، اوہدے اوتھے کم دی شے کوئی وی نہیں سی، دکان بند سی۔ اوہدے کم دی شے کوئی نہیں، اگے اک آری پئی سی۔ اوہ آری دے نال جدوں ایس طرح اوہ لنگھیا نا، تاں اوہنوں تھوڑا جیہا زخم آیا۔ اوہنے غصے دے نال آری نوں ڈنگ ماریا۔ ڈنگ ماریا، آری دا نقصان کوئی وی نہ ہویا، اوہدا اپنا منہ دے وچ خون آؤن لگ پیا۔ سپ نوں مزید غصہ آیا، اوہنے آری دے دوالے دوالے نا ول ولنگنے لے لئے۔ ایس طرح نا اپنے آپ نوں آری دے دوالے ول لیا۔ فیر اوہنے انگڑائی لئی۔ سپ نے اپنے آپ نوں، مطلب اوہنے نا انگڑائی لئی نا جدوں، آری دا کوئی نقصان وی نہ ہویا۔ آری دے جیہڑے دندے سن نا، اوہناں دے نال اڑ کے تے سپ نے اپنے غصے دے نال جدوں انج انگڑائی لئی نا، تے اوہ چیر کتا وچوں۔ سپ مر گیا، خون وگیا تے سپ مر گیا۔ سویرے جدوں اوہ دکان دا مالک دکان دے وچ آیا تے اوہنے ویکھیا اک سپ مویا پیا، آری دے دوالے ولیا پیا۔ اوہ بندے نے گل آکھی، اس آکھیا، کئی واری انج ہوندا اے، اگلے نوں نقصان اسیں پہنچان دی کوشش کرنے آں، اگلے دا کوئی نقصان نہیں ہوندا، نقصان اسیں اپنا کر لیندے۔ گل سنو، کئی باتاں، کئی کم ایسے ہوندے نیں کہ سانوں پتہ ہوندا اے، لیکن سانوں برداشت کرنا پیندا۔ سانوں کئی گلاں دا علم وی ہوندا اے، اوہدے باوجود سانوں اگنور کرنا پیندا اے، برداشت کرنا پیندا اے، ورنہ اگلے دا نقصان ہووے نہ ہووے، اپنا نقصان ہو جاندا اے۔ اور میرے یوٹیوب چینل دا ناں اے اویس گھمن سیالکوٹی۔ اویس گھمن سیالکوٹی چینل نوں سبسکرائب کر لو، نالے بیل دا بٹن آن کر لو تاکہ ڈیلی تہانوں انج دیاں ویڈیو ویکھن نوں ملدیاں رہن۔ اور اگر اچھی لگے تے اس ویڈیو نوں شیئر کرو، ایہنوں لائک کرو، تھلے کمنٹ کر کے اپنی رائے دا اظہار کریا کرو۔